بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ سأل سائل بعذاب واقع. اک پچھن والے نے واقع ہون والے عذاب دا پچھیا۔ للكافرين ليس له دافع. کافراں واسطے کوئی اوہنوں ہٹاؤن والا نہیں۔ من الله ذي المعارج. اوس اللہ دی طرفوں جیہڑا عروج دے زینیاں والا اے۔ تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة. فرشتے تے روح یعنی جبریل اوہدے ول چڑھن گے ایسے دن جیہدا اندازہ 50,000 ورھے وے۔ فاصبر صبرا جميلا. سو صبر کرو، بہت چنگا صبر کرنا۔ إنهم يرونه بعيدا. بے شک اوہ اوس وقت نوں دور ویکھدے نیں۔ ونراه قريبا. تے اسیں اوہنوں نیڑے ویکھدے ہاں۔ يوم تكون السماء كالمهل. جس دیہاڑے آسمان پگھرے ترامے ورگا ہووے گا۔ وتكون الجبال كالعهن. تے پہاڑ رنگی ہوئی اُن وانگر ہو جان گے۔ ولا يسأل حميم حميما. تے کوئی جگری یار کسے جگری یار نوں نہ پچھے گا۔ يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه. حالاں اوہ اوہناں نوں وکھائے جا رہے ہون گے، مجرم تمنا کرے گا کتے عذاب کولوں بچن لئی اپنے پتر چھڑائی وچ دے دوے۔ وصاحبته وأخيه. تے اپنی بیوی تے اپنا بھرا وی۔ وفصيلته التي تؤويه. تے اپنے قبیلے نوں جیہڑا اوہنوں تھاں دیندا سی۔ ومن في الأرض جميعا ثم ينجيه. تے جنے لوک زمین تے نیں، سبھناں نوں، مڑ کے اپنے آپ نوں بچا لوے۔ كلا إنها لظى. ہرگز نہیں، بے شک اوہ لمبوں کڈھدی اگ اے۔ نزاعة للشوى. سر منہ دی چمڑی لاہ دین والی۔ تدعو من أدبر وتولى. ہر اوس بندے نوں سدے گی جنے کنڈ پھیری تے منہ موڑیا۔ وجمع فأوعى. تے مال جمع کیتا، فیر اوہنوں سانبھ رکھیا۔ إن الإنسان خلق هلوعا. بے شک انسان تھڑ دلا بنایا گیا اے۔ إذا مسه الشر جزوعا. جدوں اوہنوں تکلیف اپڑے، گھبرا اٹھدا اے۔ وإذا مسه الخير منوعا. تے جدوں بھلیائی ملدی اے تاں کنجوس بن جاندا اے۔ إلا المصلين. سوائے نمازیاں دے۔ الذين هم على صلاتهم دائمون. جیہڑے اپنی نماز تے ہمیشگی کرن والے نیں۔ والذين في أموالهم حق معلوم. تے اوہ جنہاں دے مالاں وچ اک حق متھیا ہویا اے۔ للسائل والمحروم. سوالی تے بدنصیب لئی۔ والذين يصدقون بيوم الدين۔ تے اوہ جیہڑے حساب دے دن نوں سچا مندے نیں۔ والذين هم من عذاب ربهم مشفقون۔ نالے اوہ جیہڑے اپنے رب دے عذاب کولوں ڈرن والے نیں۔ إن عذاب ربهم غير مأمون۔ بے شک اوہناں دے رب دا عذاب انج دا اے جیہدے توں بے خوف نہیں ہویا جاندا۔ والذين هم لفروجهم حافظون۔ تے اوہ جیہڑے اپنیاں شرماں دی سانبھ کرن والے نیں۔ إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين۔ اڈ اپنیاں بیویاں دے یا جنہاں دے مالک نیں اوہناں دے سجے ہتھ، فیر بے شک کوئی ملامت نہیں۔ فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ فیر جیہڑا کوئی اوہدے توں اڈ راہ لبھے، فیر اوہی لوک حد ٹپن والے نیں۔ والذين هم لأماناتهم وعهدهم راعون۔ تے اوہ سب جیہڑے اپنیاں امانتاں تے اپنے قراراں دا خیال رکھن والے نیں۔ والذين هم بشهاداتهم قائمون۔ تے اوہ جیہڑے اپنیاں گواہیاں تے قائم رہن والے نیں۔ والذين هم على صلاتهم يحافظون۔ تے اوہ جیہڑے اپنی نماز تے پہرا دیندے نیں۔ أولئك في جنات مكرمون۔ اوہی لوک جنتاں وچ عزت دتے جان گے۔ فمال الذين كفروا قبلك مهطعين۔ فیر اوہناں نوں جنہاں کفر کیتا، کی ایہہ تہاڈے ول عاجزی نال نسدے آ رہے نیں؟ عن اليمين وعن الشمال عزين۔ سجیوں تے کھبیوں ٹولے بن کے۔ أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم۔ بھلا اوہناں وچوں ہر بندہ توقع رکھدا اے بئی اوہنوں نعمتاں والی جنت وچ داخل کیتا جاوے گا؟ كلا إنا خلقناهم مما يعلمون۔ ہرگز نہیں، بے شک اسیں اوہناں نوں اوہ شے وچوں بنایا اے جیہنوں اوہ جاندے نیں۔ فلا أقسم برب المشارق والمغارب، فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون۔ سو نہیں، مینوں چڑھدیاں تے لہندیاں دے رب دی قسم ای، بے شک اسیں یقیناً قدرت رکھدے ہاں۔ على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين۔ ایس اُپر بھئی اسیں ایہناں دی تھاں لیائیے اوہناں نالوں چنگے لوک، تے اسیں پچھے ہٹن والے نہیں۔ فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون۔ سو ایہناں نوں چھڈ دیو، اوہ بیہودہ گلیں تے کھیڈے مگن رہن، ایتھوں تیکر بئی اپنے اوس دن نوں جا ملن جیہدا ایہناں نال وعدہ کیتا جاندا اے۔ يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفضون. جس دیہاڑے اوہ قبراں وچوں تیز نسدے ہوئے نکلن گے، جیویں واقعی اوہ آستانیاں ول لپک رہے ہون۔ خاشعة أبصارهم ترهقهم ذلة، ذلك اليوم الذي كانوا يوعدون. اوہناں دیاں اکھاں تھلے ہون گیاں، اوہناں تے ذلت چھا رہی ہووے گی۔ اوہی اوہ دیہاڑا اے جیہدا اوہناں نال وعدہ کیتا جاندا سی۔